تیں وقت دے شاہ نوں کی خبراں، کی درد ہوندن مزدوراں دے۔ توں مست ایں اپنیاں شاہیاں وچ، بھکھے بال ہوندن مزدوراں دے۔ تیرے مکھ تے لالی دولت دی، رنگ زرد ہوندن مزدوراں دے۔ خالی موسم ضیا نہیں سرد ہوندے، چلھے سرد ہوندن مزدوراں دے۔ السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال اے؟ میں تہاڈا دوست محمد علی خضر تے تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ بڑیاں دناں توں بعد اک نویں وی لاگ دے نال تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ جناب، میں اپنے مربعے ہی آیا ہویا اور تہاڈے نال اک بڑی ضروری گل شیئر کرنی اے بھئی اتنی بے حسی ہو چکی اے اس قوم دے اندر، ایہہ وی میں تہاڈے نال شیئر کرنی اے۔ تے باقی دیاں کچھ رسماں رواجاں دیاں گلاں وی ہونیاں، ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں وی ہونیاں۔ تسی ویڈیو نوں اینڈ تک ویکھنا تاکہ پوری گل بات تہاڈی سمجھ چ آ سکے۔ جناب، اج توں 2 دن پہلے میں لاہور گیا۔ بھائی پرویز میرا اک دوست اے تے اس مینوں فون کیتا کہ لاہور نوں کوئی کم اے تے چلیے۔ اوہندی اے پی وی تے اسی لاہور چلے گئے آں۔ جناب، اوتھے رات نوں اسی پہنچے، کوئی 2 وجے پہنچ گئے آں لاہور۔ ہک تاں پہلے نمبر تے سانوں اوتھے سمن دی جگہ کوئی نہ، بڑی مصیبت، مچھر وی بڑا، تے گڈی چ وی نہیں سوں سکدے اسے۔ فیر اک دوست نوں کال کیتی تے جناب میاں پلازہ، اوتھے کرکٹ گراؤنڈ اے، اوتھے اک میرا دوست آ، اوہندے کول رات رکے۔ گل مکدی کریے، تسی بور نہ ہو جاؤ۔ اگوں دن جدوں ہویا تے فیر سانوں ٹھوکر تے آنا پیا تے دھپ اتنی لگی ہوئی آئی بے حد توں زیادہ۔ تے چھاں اوتھے بس پوری جئی اے، اتنی چھاں کوئی نہیں آئی۔ اک ہوٹل والے پاسے میں توجہ کیتی تے ہوٹل والا مینوں آکھدا پیا، اگر بھائی چھاں تے کھڑا ہونا ای تے تینوں 50 روپیے دینے پوسن۔ واہ واہ، میں کہیا کمال ہو گیا کہ دھک نہ نکل گئی ہمدردی والی۔ بہرحال نظام خراب اے، انج آکھو چا بھئی عوام خراب اے، نظام خراب اے یا حکمران خراب اے، کون خراب اے؟ کمنٹ باکس وچ دسیا اے۔ او مینوں اک وچ گل وی یاد آئی کھڑی اے، گل تہانوں بڑا لطف دیسی جے تسی سنسو تاں۔ ٹرین اک آ رہی اے نا، ٹرین مسافراں دی بھری ہوئی، تے ریل والی پٹڑی دے اُتے اک بندہ لما پیا۔ جدوں ٹرین والے ویکھیا کہ بندہ اک لما پیا ہویا ریل دی پٹڑی دے اُتے، اوہنے جناب نا ٹرین تھلے ٹریک توں لاہ دتی تے گت کمانداں نوں لائی۔ جس کمانداں نوں ٹرین وڑ گئی، ٹرین رکی تے اوہنوں حکمراناں پچھیا بھئی یار، اتنی عوام تیرے نال آئی، اتنیاں مسافر آن، تے توں اوہ بندہ ہیٹھ دے چھڈیا، توں ارو مرو ٹرین کمانداں نوں لاونی آئی۔ اگوں پتہ ای اس اپنے آپ نوں بچاون واسطے، اپنا تحفظ کرن واسطے کی آکھیا؟ اس آکھیا جی بندہ کمانداں نوں وڑیا تاں ہی میں ٹرین مگر لا دتی اے۔ جناب، نظام خراب اے یا عوام خراب اے، ایہہ کمنٹ باکس وچ ضرور دس دیویا اے۔ تے جناب، تہانوں وی لاگ کیویں لگ رہے نیں؟ پنجابی وی لاگ ہوندے نیں، اپنا دوسرا چینل اے خیال ٹی وی دے نام توں۔ تے غالباً میں 6 سال توں اس تے کم کر رہیا، اوہنوں وی جا کے وزٹ کرو۔ اک بندہ میرے نال مخلص اے، بڑا اچھا میرا دوست اے، میرے نال فون وی کردا ہوندا اے۔ اوہ تاں جناب میریاں پلے لسٹاں لا کے تے جناب سارا سارا دن موبائل اوندا چلدا رہ جاندا اے۔ تے اسے طریقے تھوڑا جیہا تعاون کرو خیال ٹی وی دے نال، تاکہ 6-7 سال دی جیہڑی محنت اے نا، اوہ ضائع نہ ہو جاوے۔ میں کی امید کردا ہاں کہ تسی انشاءاللہ تعالیٰ خیال ٹی وی یوٹیوب چینل دے اُتے ضرور اک واری وزٹ کرسو۔ باقی جناب موسم بہت زیادہ گرم اے، موسم گرمی بہت زیادہ پوندی پئی اے، تے آپ نوں خود نوں تے آپدے بچیاں نوں اس گرمی توں جناب بچاؤ۔ کچی لسی، جیہڑی دودھ دی کچی لسی اے، خیر ہن تاں اوہ ویلے نہ رہ گئے بھئی رات نوں ماواں جیہڑیاں ہن، جیہڑی وڈیاں سیانیاں بیبیاں ہوندیاں ہن، اوہ جماونے جما کے صبح جیہڑے جوان ہوندے ہن، اوہ جناب لسی تے باسی روٹی، رات دی بچی ہوئی روٹی دے اُتے گھیو لا کے تے اُتے تھوڑی جئی مٹھا سٹ کے تے اوہ کھاندے ہوندے ہن لسی دے نال۔ خیر ہن اوہ تاں ویلا نہیں اے، بہرحال فیر وی کچی لسی یا لسی والے پاسے توجہ کرو۔ اس گرمی دا ایہہ ہی توڑ ہو سکدا، ورنہ ایندے نال ڈائریا یا مختلف بیماریاں دا بندہ شکار ہو ہی جاندا اے۔ تے اپنے تے اپنے پیاریاں دا خیال رکھو۔ گرمی ایڈی شدید اے کہ ہن گھر وچ اگر مہمان آ جاوے نا، تے اوہدے کول ہرگز نہیں پچھنا چاہیدا کہ پانی پینا اے کہ نہیں، اوہنوں پانی جناب لیا کے دے دینا چاہیدا اے، جیہڑا وی پانی دھانی اے یا جیہڑی، اوہدے کول پچھنا تاں بالکل ہی نہیں اے، کیونکہ گرمی دا موسم اے تے جیہڑی پانی دی کمی اگر انسان دے وجود وچ ہو جاندی اے تاں مختلف بیماریاں دا شکار ہو سکدا۔ ہن آکھسو تاں سہی بھئی میں ایتھے ڈاکٹر بنیا کھلوتا، ڈاکٹر کوئی نہیں ہاں۔ ویسے جیہڑی میرے نال ہوئی اے نا لاہور وچ جا کے، اوہ تہاڈے نال شیئر کردا پیا۔ لاہور وچ میرے نال جناب گرمی نے بڑی بھیڑی کیتی اے، گرمی بہت زیادہ ہائی۔ تے جیہڑے اوتھوں دے کچھ چند لوک ہن، سارا لاہور نہیں، کچھ چند لوک اوہ اپنے مفاد دی خاطر چھاں تے کھڑے ہون واسطے وی 50 روپے منگ رہے ہن۔